دو تین شعر سنا کے میں اجازت لے جانی ہے کیونکہ ٹائم کافی ہو چکی ہے۔ میں نہایت ہی شکر گزار ہاں جناب محترم حیدر گھمن صاحب دا پنڈ سورج ججے تو جناب نے بڑے خوبصورت پروگرام دا اہتمام کیتا، جناب دیاں بڑیاں ساریاں نوازشاں کوششاں کاوشاں اور جناب دا حکم جناب محترم دانش بڑائج پنڈ چھنی گوندر حال مقیم فرانس جناب واسطے ایک شعر کہ پکھے راج بھی جاون تے پکھے ہی رہندے نے گل بات بدل نہیں جاندی۔ بڑی بار اگے میں شعر سنا چکیا بے شمار فرمائشاں کہ بڑائے صاحب پکھے راج بھی جاون تے پکھے ہی رہندے نے گل بات بدل نہیں جاندی، نوے کپڑے پا کے شودیاں دی اوقات بدل نہیں جاندی، اے بیلی ٹھگیاں کرن تے دکھ لگ دائے کائنات بدل نہیں جاندی، پٹا سونے دا کتے دے گل پائیے او دی ذات بدل نہیں جاندی۔ بڑی مہربانی سر، بہت شکریہ، بڑی مہربانی سر، بہت نوازشاں۔ اور جناب محترم ولید بڑائے صاحب پنڈ سیدو علی تو سیال کوٹ جناب محترم دا فرمائش ان دا حکم رانا تنویر اوکاڑا تو حال مقیم مسکت جناب دی نظر میں شعر سنا دا جاواں کہ بد نسل سجن خدا دی قسمیں کدی توڑ نبھا نہیں سکدے، بد نسل سجن خدا دی قسمیں کدی توڑ نبھا نہیں سکدے، ساری زندگی کیتیاں نیکیاں دا مل بالکل پا نہیں سکدے، تے پامے سر تے چاڑ بٹھائی رکھیے ایک کار قطن وفا نہیں سکدے، سچ گمن یار سیانے آندن کتے کھیر پچا نہیں سکدے۔ بڑی مہربانی سر، بہت شکریہ، بہت شکریہ۔ اور میں جناب محترم رحمان گھمن صاحب پنڈ منڈیر کوٹھے جناب دی فرمائش بالکونہ دا حکم میں پورا کردہ جاواں کہ چلو شکر ہے سجن تے دشمن دی ویلے نالی ونڈ ہو گئی ہے۔ رحمان گھمن صاحب دی نظر پنڈ منڈیر کوٹھے تو کہ چلو شکر ہے سجن تے دشمن دی ویلے نالی ونڈ ہو گئی ہے، لتھے میں نے مگروں خلقت دے ہولی فکر دی پانڈ ہو گئی ہے، تے جان چھڑا کے مطلبیاں تو سینے وچ ٹھنڈ ہو گئی ہے، بڑا راضیاں مگروں لا کے تے کیڑی کابیوں کانڈ ہو گئی ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اور جناب محترم رحمان گھمن صاحب دی نظر دوسرا شعر سنا دا جاواں کہ رواں چپ تے چپ نہیں رہن دیندے مجبورن کھنگنا پیندا ہے، رواں چپ تے چپ نہیں رہن دیندے مجبورن کھنگنا پیندا ہے، جدو وچ شریکے وسنا ہوئے سر چک کے لنگنا پیندا ہے، تے سدھی انگل دے نال جے کیوں نہ نکلے اے ہاتھ خون وچ رنگنا پیندا ہے، تاں بچ دی فضل اجاڑیاں تو کاں مار کے ٹنگنا پیندا ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اپنے آپ نو مخاطب کر کے میں دلا وقت جو کوئی نہیں سنگتا والا اے کڈا کملا کم کروایا ہی، نہ مندہ شاہزور کسے دی ہاتھ بن کے تے مروایا ہی، تے نہ پھل جوگا تے نہ چھان جوگا، اے بوٹا اکدا ہک تے لایا ہی، بڑا دکھے ظرف دے رستم نو کم ظرفاں تو مروایا ہی۔ سن رہا تھا زمانہ بڑے شوق سے ہمیں سو گئے داستان کہتے کہتے سلام آخری بس۔